بسم الله الرحمن الرحيم سيد ذات درود پڑھو صلی علی محمد و آل محمد الحمد لله رب العالمين چه صلوات ہو سرکار ذات الصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين رسول ذات درود پڑھو اللهم صل على محمد وآل محمد وآله الطيبين الطاهرين المعصومين ولعنة الله على أعدائهم أجمعين إلى يوم الدين أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقان الحميد بسم الله الرحمن الرحيم سيد ذات درود پڑھو يا أيها الإنسان ما غرك بربك الكريم كريم ذات درود پڑھو حکم بھائی دا کہ قصیدے ہوئے دوہ جہانا دی وارث سین پھر بھائیو قصیدہ پڑھنے لگا اپنی چھوٹی جی طاقت نال دعا جہانا دی وارث سین دی عظمت دسنی آئے ہے آرزو نبی دی اتیاب رو علی دی ہے آرزو نبی دی شان فاطمہ ہے سلامت رہو یا علی سلامت رہو میرا اتنا علم نہیں میری اتنی اوقات نہیں میری اتنی طاقت نہیں جو میں اس مخدومہ دی عظمت سنا سکا میں گناہگار میری مجال میری طاقت نہیں اون دی عظمت میں کیویں سنا سکدا جندہ حاشیہ پاکی امیر شاپیر جدی تفسیر پھر سنا بھئی جندہ حاشیہ پاکی امیر شاپیر جدی نبی دے ہاتھ ہیں تے غلاف جدا تے تہیر جندی رہل نبی دے ہاتھ ہیں تے غلاف جدا تے تہیر آشیہ مریم مت ہوا جیا سب بے بیا آہ
کرن تلاوت او قرآن فاطمہ ہے آج کل بندے دین اسلام دے ٹھیکیدار بن گئے گلیاں چ پیا وچیندن ڈالر لے کے جڑا اصل دین اسلام اللہ نو پسند ہے مینوں اللہ دی قسم بندیاں نو پتہ ہی نہیں بنیا کیویں او زمانے والے آ میں تہانوں دساں دین اسلام جڑا اللہ نو پسند ہے او بنیا کیویں ہن میری مخدوم دی پاک بتول دی عظمت سن اے جیڑا دین اسلام اے ان دے اٹھن بہن دا نام اے آباد رہ سلامت رہ زندگی رہ بسم اللہ پھر سنا بھائی اے جیڑا دین اسلام اے ان دے اٹھن بہن دا نام اے مت دریا سچ دے وچ اند چل دے نے احکام اس مت دریا سچ دے وچ اند چل دے نے احکام موصفا دا چین ہے اٹھ مادر حسنین ہے نبی دے گھر دی پہچان فاطمہ